در ہے بڑایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بڑایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جڑا نالین فلکاں تے پا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جڑا نالین فلکاں تے پا جان دے جس دی زلفاں نو واللیل آکھے خدا والقمر گئے پیشانی تے مکھوا ضحا جس دی زلفاں نو واللیل آکھے خدا والقمر گئے پیشانی تے مکھوا ضحا نعت خانہ خطیبہ دے وس وچ نہیں نعت خانہ خطیبہ دے وس وچ نہیں اس دی تعریف قرآن سنا جان دے کس قدر ہے بڑایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے سائید دربار عالی دی کیا بات ہے سائید دربار عالی دی کیا بات ہے جتے تل دین اوقات دے ذات ہے باوے حبشے چویکدا غلامہ ونجے اونو کعبے دی چھات تے چڑھا جان دے کس قدر ہے بڑایا ہسی مصطفیٰ